ہیلو گائز، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ویرو، دعا سناؤ، امید کرساں ٹھیک ہوسو۔ تے اج دا جیہڑا ولاگ ہے نا، او میں پاون لگا۔ تے چینل نوں جیہڑے نویں چینل تے، او سبسکرائب کر لوین۔ ویڈیو نوں ضرور شیئر کریں تے لائک آلا بٹن وی پریس کریں، کیونکہ اج دا ولاگ جیہڑا ہے میں بہت اہم پاون لگا کہ آ جیہڑی اکھی دی نویں بیماری آئی ودی ہے، ماشاءاللہ مینوں تاں اجے کو نہیں آئی، اے اللہ کرسی تے آسی نہ، بہوں سخت بیماری ہے، کیونکہ ایہدے نال اکھیں لال ہو جاندیاں، لال لہو وانگوں، کیونکہ اے بہوں سخت بیماری ہے کہ ہک دوئے دے دو بندے ہوون نا، ویکھ ہی لوین تاں، تے اے بیماری اکھاں دے وچ لگ جاندی ہے۔ تے اس توں لہذا پرہیز کرو۔ تے ایہدا علاج میں تہانوں دسن جاندا پیاں، کیونکہ ایہدا علاج سوکھا جیہا، ایڈا کو نہیں مہنگا۔ اے پہلا گل اے۔ دوسرا، اینوں گلاب دے عرق نال دھوو، گلاب دے عرق نال نہ ٹھیک ہون تے مڑ ٹھنڈے پانی تے کچی، مطلب اے کچی لسی بنا تے تے بوڑھے رکھو۔ اے پنڈ آلیاں نوں تاں کچی لسی دا پتہ ہوسی بھائی کیویں ہوندے۔ دودھ دے وچ پانی ملا تے ٹھڈا برف آلا دودھ ہووے، اوہدے وچ برف ملا تے تے اوہدے کپاہ نال بوڑھے رکھن۔ تے ماشاءاللہ، تے اس توں بچو، بہت وبا پھیل گئی ہے۔ اے پھیلی اس وجہ توں ہے کہ جیہڑی اے بارشاں لگیاں نا، بارشاں دے وچ اے پھیل گئی ہے، بہوں ڈھیر ساری پھیل گئی ہے۔ تاکہ تساں اس وبا توں بچ سکو، میں اے تہاڈے واسطے تاں ویڈیو پائی ہے۔ تے باقی ولاگ میں انشاءاللہ تعالیٰ نواں پا دیساں، جیہڑا ہی ہویا۔ تے اس وبا توں بچو ضروری۔